أحسن شرفا وحسنا كاملا مكملا ومزملا ومدثرا ومبشرا نذيرا وبشيرا وسراجا منيرا داعيا إلى الحق شاهدا بالحق قائدا بالحق ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده حتما وختما وخاتما بالنبوة والرسالة ونشهد أن سيدنا ومؤيدنا وأيدنا وقيدنا وسيدا وحبيبا وطبيبا ونسيبا وعظيما وكريما ونذيرا وبشيرا وسراجا منيرا ومبينا ومكينا مكيا مدنيا هاشميا وليا وجليا ونبيا عبيا رزيا ودليلا وخليلا وجميلا وأمينا وحسينا وكريما ويتيما ونشهد أن من هو سيد الورى إمام الهدى إمام الأنبياء إمام الأتقياء إمام الأصفياء إمامنا إمام الحق إمامنا بيان الحق إمامنا لسان الحق إمامنا عنواننا بالحق إمامنا إيماننا بالحق إمامنا يقيننا بالحق إمامنا عظيمنا بالحق إمامنا وسيمنا بالحق إمامنا أعظمنا بالحق وأجملنا بالحق وأكملنا وأفضلنا وأشرفنا وأظرفنا وأولانا وأعلانا وأرفعنا وأجلانا وأتقانا وأزكانا وأخشانا بالحق
قدوة وأسوة ورأفة ورحمة وأنوسة وإزامة ونزامة وقيادة وسيادة وإبادة ورياضة ورياسة وتلاوة وقراءة وجبلة وسنة وجمة ولمة وغفرة وإسبة ونسبة وعظمة وعزمة ونغمة وحشمة وقوة ونبوة ورسالة وإدارة وستارة وإقامة وديانة وإزامة ونظامة وجلالة وجمالة وكمالة وعدالة وإدارة وسدارة وإقامة ونظامة وسياسة وشريعة وطريقة. ثم نشهد أن من هو الإمام من هو المعصوم هو المخدوم ثم صعد إلى سدرة المنتهى عندها جنة المأوى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى ثم أوحى إلى عبده ثم أوحى إلى نبيه ثم أوحى إلى رسوله ثم أوحى إلى حبيبه ثم صعد إلى سدرة المنتهى بلغ العلا بكماله محمد كشف الدجى بجماله محمد حسنت جميع خصاله محمد صلوا عليه وآله محمد أصحابه محمد أزواجه محمد بناته محمد عاداته محمد وحياته محمد ومماته محمد حركاته محمد سكناته محمد عيادته محمد وقيادته محمد وإرادته محمد وتلاوته محمد رسالته محمد إمامته محمد ثم نشهد أن سيدنا ومؤيدنا وأسعدنا وأفضلنا وأشرفنا وأكرمنا وأجملنا وأحسننا وأطرفنا وأسعدنا وسعيدنا وحبيبنا وطبيبنا ونصيبنا وكريمنا ورحيمنا وعظيمنا ونذيرنا وبشيرنا وسراجنا ومنيرنا ومبشرا ومقيدا ومشيدا ثم نشهد أن سيدنا حسنا جبينا حسنا أمينا حسنا كريما حسنا صورة سيرة بصيرة بشارة إدارة إقامة ديانة حجة ولجة وسنة وجمة وأمة ونغمة وحشمة قوة نبوة فتوة. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وللآخرة خير
ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا الحمد لله ذاكرا وشاكرا وله الحمد بالكبرياء برداء السماء والحمد لله رب العالمين. قابل صد عزت و احترام والاکرام عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، محض مسلم مخلص موحد بھائیوں، السلام علیکم. اللہ جل جلالہ دا بہت بڑا فضل و احسان اور انعام، جس ذات نے محض اپنی توفیق اور شفقت دے پیش نظر اساں تساں مسلماناں نو اپنے دین دی خاطر چند گھڑیاں مل بیٹھن دی توفیق عطا فرمائی. آج دی کانفرنس سیرت فخر دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم، جس وچ تساں تمام حضرات بڑی دیر تو تشریف فرما ہو. اللہ تواڈی اس نشست و برخاست نو اور تواڈے اس پیغام نو اور پروگرام نو قبولیت دا شرف عطا فرما دے. برادر محترم حضرت مولانا تیمور اعظم ہزاروی صاحب نے بڑے آسن انداز نال مدلل اور مفصل خطاب فرما دیتا ہے. میرے برادر محترم حافظ فرحان صاحب نے جڑی فرمائش کی تھی اس دے مطابق میں اس واسطے پورا اترن تو قاصر رہا کہ تواڈے اندر بھی اس سکت میں محسوس نہیں کی تھی. اس واسطے میں تواڈے وقت نو بچاون واسطے اپنے اس خطبے نو درمیان دے اندر بریک لا کے میں کہ چلو اپنی بولی وچ دو چار گلاں ہو جاویں تاکہ ایمان تازہ ہو بنے. اس واسطے تساں حضرات اگر دل جمی نال مزید کچھ وقت اس جگہ تے بیٹھ کے کوئی بات سنن دا پروگرام رکھ دے ہو تو کم از کم اپنے جاگن دا اور جیون دا ثبوت تے ہونا. یہ تو تمہیں پتہ ہے جتھے آوے ملتانی اتھے مشرکاں دی مر ویندی ہے نانی. جتھے آگے ملتانی اتھے رحمت ہے رب یزدانی. اتھے بیان ہونا ہے سلطانی برہانی. اتھے کسے دی نہیں چلنی شیطانی. اس واسطے دل جمی نال تے ذوق نال تساں حضرات تشریف رکھو.
میں مختصر الفاظ دے اندر موقع محل اور مناسبت دے ماتحت صرف اتنی گل دسنا چاہتا ہوں کہ آج دا دن 12 ربیع الاول ہے۔ 12 ربیع الاول آج تو 1400-1500 سال پہلے مدینے وچ کیں گزرے، 12 ربیع الاول آج ساڑھے ملک پاکستان کن پہ گزر گئے۔ بس اے فرق اگر ذہن تسا رکھ کے لگے ونجو تو انشاءاللہ امید ہے اللہ دی ذات تے کہ کوئی بندہ اللہ دی رحمت تو خالی واپس نہیں جان لگا، دامن تے جھولی بھر کے جاسو۔ صرف یہ ہے حقیقت تو بندہ واقف ہوئے، حقیقت نو دل کھول کے سنے، تو پھر اللہ دا قرآن یا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اعلان، پھر اے دو چیزاں ساریاں کلیاں کھول کے رکھ دے لیے۔ 12 ربیع الاول دا دن مدینہ منورہ وچ جدوں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 63 سال دی زندگی دیاں بہاراں عطا کیتیاں، 63 سال دی زندگی دیاں اللہ پاک نے نعمتاں عطا کیتیاں، عظمتاں تے رفعتاں تے بلندیاں تے ترقیاں تے تجلیاں تے تسلیاں عطا کیتیاں۔ اس تو بعد جدو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ اس دنیا فانی تو جان لگن، او دہاڑا ربیع الاول دے مہینے دا 12 تاریخ ہے۔ وہ کیڑی تاریخ ہے؟ وہ 12 تاریخ ہے۔ اس واسطے آج تو کئی سال پہلے لوگ 12 وفات آکھدے ہیں، وفات آکھدے ہیں، مگر بدعت نے ایسا لبادہ اوڑیا کہ اس نے ہر سال نا تبدیل ہونے شروع ہو گئے، اس کے اندر چینجنگ آ گئی، اور لوگوں نے اپنی منشا دے مطابق اپنا دین بنایا، منشا دے مطابق اپنا جشن بنایا، منشا دے مطابق اپنی نقل و حرکت دنیا دے سامنے ظاہر کیتیاں، مگر اساں دیکھنا ہے پچھو مدینے تو، اساں چل کے آمنا ہے مکے تو مدینے تو، کہ مکے وچ آمنہ دے لال دی ولادت ہے، مدینے دے شہر وچ آپ دی وفات ہے، جائے پیدائش مکۃ المکرمہ ہے، اور مدفن اللہ دے پاک پیغمبر دا قبر تے روضہ منور اللہ دے پیغمبر دا مدینہ منورہ دے اندر ہے، اور حجرہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے اندر آج بھی موجود ہے۔ جدوں اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم اپنی زندگی دیاں بہاراں گزار رہے ہیں، صحابہ کرام دن ایڈیاں خوشیاں ہن کہ ایدے نال دی خوشی اساں اس تو پہلے کدے نہیں ویکھی۔ اللہ دے پاک پیغمبر نال ملاقات کرنی، اللہ دے پاک پیغمبر دا دیدار کرنا، زیارت کرنی، قرآن سننا، بیان سننا، اللہ دے پاک پیغمبر دا خطبہ، توجہ ہے؟ تو ساتھ آج ملتانی دا خطبہ سن دے ہونا تے جنہ محمد الرسول اللہ تو خطبہ سنیا ہو سی، اللہ دے پاک پیغمبر دا واز سنیا ہو سی، نصیحت سنی ہو سی، او اکھاں کتنیاں خوش نصیب جنہ چہرہ محمد دا دیدار کیتا، او کان میں کتھو لے آواں جنہ محمد الرسول اللہ دا قرآن سنیا، میں او ہوٹ کتھو لے آواں جنہ محمد دا متھا چمیا، میں او ہاتھ کتھو لے آواں جنہ محمد دے ہاتھ تھے چاپنا، توجہ ہے؟ میں او جماعت کتھو لے آواں جنہ محمد دے پیچھے نمازاں پڑھی، اللہ اکبر۔ انہاں واسطے تا اللہ دے پاک پیغمبر دے آمن نال میری بہار ہی بہار ہو گئی، ساریاں خزاواں مک گئیاں، ساریاں مصیبتاں تے دکھ تے صدمے ٹل گئے، او آدھن ایک محمد پاک نظر آونجے سارا جہان ہی ساڑا لٹے آونجے، تا سانو کسے شہر دی پرواہ نہیں، محمد پاک دا متھا ویکھ دے رہا بس ساڑے واسطے کافی۔
اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دا ساتھی حضرت انس بن مالک نبی علیہ الصلوۃ والسلام دا خاص الخاص خادم ہے. او فرماندے کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دے آون نال کیا منظر ہا تے ونجن نال کیا حالت بن گئی ہے اس دنیا دے اندر. منہ کل شیء اذا منہ کل شیء جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دی مدینہ دے اندر آمد ہوندی پئی اللہ دے پاک پیغمبر دی تشریف آوری ہو رہی ہے. اس ویلے انس بن مالک آندا ہے جڑا نظارہ میں اکھاں نال کیتا ہے جڑا منظر میں قابل دیدنی آپ ویکھیا ہے او بیان کر رہا. جڑے ویلے اللہ دے پاک پیغمبر مدینے دی دھرتی تے قدم رکھے ہے من کل شیء ہر چیز وچ بہار آ گئی ہے ہر چیز وچ رونق آ گئی ہے ہر چیز وچ روشنی آ گئی ہے تے حسن تے جمال پیدا ہو گیا ہے. او مرجھائیاں ہوئی چیزاں نوں بھی اللہ نے جان دے دتی ہے. او مرجھائے ہوئے چہریاں تے بھی بہاراں دیاں لہراں لگ گئیاں نے. اللہ دے پاک پیغمبر دے آون نال مرداں دے چہرے کھل اٹھے نے. بچے خوشن جوان خوشن عورتاں خوشن مرد خوشن تے خوشیاں منا منا کے پیاں دن. طلع البدر علینا طلع البدر علینا وجب الشکر علینا. لوگوں چودھویں نے چند آون نال اتنیاں بہاراں نہیں آندیاں اتنیاں روشنیاں تے رونقاں دنیا تے نہیں آندیاں جتنی آمنہ دے چند نال آئیاں جتنی عبداللہ دے لالا رونقاں مدینے دے اندر آئیاں. مدینے نو رونق لگی تا محمد دے آون نال گھرانو رونق لگی تا محمد دے آون نال بندیاں دے سینیاں نو رونق لگی تا محمد کریم دے آون نال بندیاں دے نکینہ مکینہ نو رونق لگی تا محمد دے آون نال. کل شیء ہر چیز ایک دمک تے چمک پیدا ہو گئی ہے جڑی رونق سائیں تو پہلے نہیں ویکھی. او محمد پاک دے چھڑا قدم رکھن نال رونق آ گئی. اس وقت حضرت انس بن مالک فرماندے اللہ انہاں جیڑی گل کیتی نا وہ گل صدیق اکبر کیتی ہوئی. صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کو جڑے ویلے صحابی آیا نا انس بن مالک آکے آکھن لگا امیر المومنین آمنہ دے لال نو بڑا وقت گزر گیا دنیا تو گیا ہویا ایک محفل تا انعقاد کر رہا جس سے تذکرہ ہوئے ہا محمد الرسول اللہ ذکر چلے ہا اللہ دے پاک پیغمبر دا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے فرمایا انس جیڑا بولے وہ دروازہ کھولے جیڑا بولے وہ دروازہ کھولے. اگر تیرا دل ہے ایک کانفرنس ہوئے ایک جلسہ تے پروگرام ہوئے جیسے ذکر محمد الرسول اللہ دا ہوئے تذکرہ محمد الرسول اللہ دا ہوئے تبصرہ محمد الرسول اللہ دا ہوئے چرچہ
آمنہ دے لال دا ہوئے، رفت آمنہ دے لال دی بیان ہوئے، عصمت آمنہ دے لال دی بیان ہوئے، حشمت آمنہ دے لال دی بیان کرنا تیرے دل جڑی گل مچل دی کھلی کڈ لوگوں دے سامنے. حضرت انس بن مالک بولے لولا ازا اللہ ارزن بے احمد، لولا ازا اللہ ارزن بے احمد فسبیل عرفان النبیین ما وجدا. حضرت انس بن مالک امیر المومنین صدیق اکبر میرے ذہن کے مطابق جڑا منظر میں محمد پاک دے مدینے آون دا ویکھیا ہر چیز وچ رونقاں آ گئیاں، ہر چیز نو عزت مل گئی، امن آ گیا، سلامتی آ گئی، سکون آ گیا، اطمینان آ گیا. اللہ دے پاک پیغمبر دے مدینے آون دے نال جڑی چیز میں اس نے ویکھی گئی اج بھی پیغمبر دی وفات تو بعد میں اس چیز دا ذکر کرے سا. لولا ازا اللہ ارزن بے آمدہ، چھڑا مدینے دی گل نہیں، اللہ روئے زمین نو روشنیاں نال منور کیتا تا محمد پاک دے آونا. یہ میرا پیغمبر نامے آتا اندھیرے نہ مکنا، انہیں شرک دندنا درے ونیا، انہیں کفر نچ درے ونیا، انہیں بدتاں تے رسمہ در راج ہوئے ہاں. جڑے ویلے محمد رسول اللہ ان کفر دفن ہو گیا، شرک نو محمد پاک اپنے پیران تلے رگڑ دیتا ہاں. جہلیت دور دیا رسمہ تیری واجانو محمد پاک نے اپنی سنت نام مٹا دیتا. اس وقت میں آدھا پیا لولا آدھا اللہ ارزن بے آمدہ وسبیل عرفان النبیین ما وجدا. ساڑا ذہنے پہ آدھائیں جی اللہ دے پاک پیغمبر نہ آوینا تا دنیا تے روشنیاں سانو نصیب نہ ہوئینا. اللہ دے پاک پیغمبر دے آون نال اے روشنی سانو ملیے، سانو پتہ لگے کہ خدا کون ہے، مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے، کمزور کون ہے تے شانزور کون ہے. اے روشنی بھی محمد پاک دے آون نال ملیے کہ ساری کائناتیاں پکاراں سنن والا کون ہے. جنہاں نو مکے لے کھلے سدے ملا یسمعو دعاکم، انہاں دیاں سن دے بھی کوئی نہیں، انہاں دیاں جان دے بھی کوئی نہیں، انہاں دیاں حالتاں نو ویکھ دے بھی کوئی نہیں. اے روشنی بھی محمد پاک دے آون نال ملیے. اے بت نہیں سن دے ہوندے، اے قبراں والے نہیں سن دے ہوندے، جنہاں تے موت آوے اے نہیں سن دے ہوندے. پیغمبر نے روشنی دیتی ہو والحیو والحیو لا الہ الا ہو فادعوہ مخلصین لہ الدین. اے روشنی اتھو ملی جیون جوگا ہکو، ہمیشہ رہن والا ہکو اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم. اے روشنی اتھو سانو ملیے کہ او دے علاوہ الہ بھی کوئی نہیں، او دے علاوہ جیندہ رہن والا بھی کوئی نہیں، او دے علاوہ ہمیشہ قائم رہن والا بھی کوئی نہیں، او دے علاوہ ہمیشہ جاگن والا کوئی نہیں، او
دے علاوہ ہمیشہ نہ تھکن والا بھی کوئی نہیں، نہ مکن والا بھی کوئی نہیں، نہ سمن والا بھی کوئی نہیں، نہ کھاون والا بھی کوئی نہیں، نہ پیون والا بھی کوئی نہیں، نہ جیون والا بھی کوئی نہیں۔ او ایو جی با کمال ذات او دے واسطے کمال باقی ہر چیز تے زوال او ذل جلال با کمال لجپال۔ ہوں تو تھک گئے ہو، بڑی اخیر ہوندی پہ نظر آندا پہ ادھے رہ گئے ہو تے ادھے باقی بچ گئے ہو۔ انشاءاللہ سارے کٹھے رل کے ویسا دعا کر کے ساری عبادت دا خلاصہ دعا ہونا ہے، دعا ایک نچوڑ ہونا ہے۔ اللہ اکبر جاگ دے پہ ہو تو سب توڑا لے ہو کہ کلے موڑا لے ہو؟ توڑا لے ہو، ہاتھ کھڑا کرو جڑے موڑا لے ہو۔ چلو چلو پھر خیر ایک دو تا ہوندے ہی اللہ۔ اللہ اکبر سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا یار خادم تے وفادار کے کھلاد ہے لولا ازا اللہ ارزن بے آمدہ اس زمین نو روشنی نصیب ہوئی تا اس چن نال ہوئی جڑا چن چڑھے آمنہ دے گھر تے او دے آمن نال ایڈیاں روشنی ہو گئیاں کتنی بڑیاں روشنی ہویاں افلت شموس الاولین و شمسنا افلت شموس الاولین و شمسنا ابدن لا افق البقا لا تغربو ایو جیاں سورج نبوت دا چڑھیا ایو جیاں چند روشنیاں والا آیا جدے بعد ادھیرے سارے ختم ہو گئے ادھیریاں دا نشان مٹ گیا اے اللہ دے پاک پیغمبر دے آمن نال ہویا۔ اگلی گل کیا دے اگر اللہ دے پیغمبر ناوینا اے روشنیاں ناوینا اے قرآن اللہ دے پیغمبر تے نازل ناویا اے دین دا پیغام سادے تک نہ پہنچیا لولا ادا اللہ ارزن بے آمدہ فسبیل عرفان النبیین ما وجدہ 1,24,000 انبیاء جڑے آمنہ دے لال تو پہلے گزر چکے وفات پا چکے انہاں دا دور تے زمانہ گزر چکا ہے۔ اسا آدم نو نہیں ویکھیا، نوح نو نہیں ویکھیا، ابراہیم خلیل اللہ نو نہیں ویکھیا، اسماعیل ذبیح اللہ دا دور نہیں ویکھیا، یوسف صدیق اللہ دا دور نہیں ویکھیا، موسیٰ کلیم اللہ دا دور ہی نہیں ویکھیا، عیسیٰ روح اللہ دا دور بھی نہیں ویکھیا۔ اگر سانو نال ایمان پیدا ہوئے سانو دیا صداقتاں تے امانتاں تے دیانتاں نال اگر یقین پیدا ہویا ہے تے یقین بھی محمد پاک دی آمد تے روشنی نال ہوئے ورنہ سانو نبیاں دا بھی پتہ کوئی نہ جاندا۔ یہ ساریاں روشنیاں آیاں اس روشن سراج منیر نال جڑا روشنیاں دا مرکز بن کے آیا۔ اللہ اکبر۔ صدیق اکبر فرمایا بس ہو سکے جتنی مینوں آندی میں تا کر چھوڑی۔ صدیق اکبر فرمایا وہ اللہ دا بندہ ادھوری تعریف کیوں کیتی ہے؟ اگر نہ کر سکتا ہمیں تا دروازہ نہ کھولے ہاں او سکے جناب امیر المومنین جتنی محمد پاک دیاں صداقتاں تے رفاقتاں تساں جان دے ہو میں تا نہیں جاندا۔ جڑا مقام توانو حاصل ہے مینوں تا نہیں یہ کوئی رہ گئی ہے کون کسر تا ول آپ چکڑو۔ حضرت صدیق اکبر فرمانے نا سن لولا اقام اللہ دینن بے احمدہ لولا اقام اللہ دینن بے آمدہ فلم یشرب الزمان شربا بے وحدت نبدا
تیرا خیال ہے کہ محمد پاک نہ آندے تا سانو روشنی نہ ملدی، سانو بہاراں نہ ملدیاں، سانو آدم تو لے کے عیسیٰ تک پیغمبراں دا پتہ نہ لگدا، انہاں دیاں نبوتاں تے رسالتاں تے امامتاں تے خطابتاں، انہاں دیاں صداقتاں تے لیاقتاں تے نزاکتاں تے شرافتاں، انہاں دیاں حجتاں تے سنتاں، انہاں دی طریقت تے شریعت تے طبیعت تے مزاج دا پتہ نہ چلدا، مگر میں صدیق کو پوچھے تا گل اس تو بھی اگے وے، لولا اقام اللہ دینن بے آمدہ ولم یشرب الزمان شربا بوعدت نبدا، اگر محمد پاک والی روشنی نبوت علی نہ آندی، قرآن پاک علی نور علی روشنی نہ آندی، تا سانو خدا دا بھی پتہ کوئی نہ، خدا دا پتہ تا چلیا جدو اللہ دے پیغمبر نے آکے تے رب دا تعارف کرایا، جدو اللہ دے پیغمبر نے آکے توحید بیان کیتی، وحدت ملی سانو محمد دے بیان نال، توحید ملی محمد کریم دے بیان نال، شرک تو بچے تا محمد دے بیان نال، کفر تو محفوظ ہو گئے تا محمد کریم دے بیان نال، تو سن نبیاں دی گل کریں دے ہو، میں جے محمد دی روشنی نہ آویا تا دنیا نو خدا دا ہی پتہ نہ لگیا، کوئی گھوڑے دا پجاری، کوئی قبران دا پجاری، کوئی حجران دا پجاری، کوئی شجران دا پجاری، کوئی مولویاں دا پجاری، کوئی پیران دا پجاری، کوئی جیندیاں دا پجاری، کوئی مویا دا پجاری، کہ اللہ دا پیغمبر نہ آویا درختہ نال لگیاں وینا، محمد آمن نال سادیاں امیداں رب نال لگیاں، یہ پیغمبر محمد پاک نہ آویا تا تیرے میرے گلے تویز بتھے ہوئے نا، تیرے میرے ڈولے دے اندر تویز بتھے ہوئے نا، تھرسانا نال لٹکے ہوئے ہوئے نا، اے جناب دودھ بنا کے گرم کر کے تے دہی بنائی، ان صبح سویرے نو ہڑکنا تے مکھن نہیں پہ نکلدا، حضرت کو لوان کے گھوچا مراؤ تا مکھن نکلتی، دودھ اللہ بنایا، مجھنو اللہ بنایا، اے تینو طاقت رڑکن دی اللہ دیتی تے ہون دودھ چ مکھن حضرت گھوچے نالا کے تینو ملنا ہے، اے مجھگاں اللہ بنائیے، چار تھاڑو دے اللہ بنائیں، چوتھا مارے گئے تے ترائے ٹھیک رہے گئے، اور حضرت کو تویز بھینو جو چوتھا تھاڑ بہانو ونیے، اساں اے سارے مبتلا ہو وہاں، جیدیاں تے مویاں دی پوجا کرانا لے ہو وہاں، مولویاں نو الہ بناونا لے ہو وہاں، اے محمد پاک دی روشنی دا کمال ہے کہ سانو پتہ نہ گئے، مولوی دے کھوچے نال کچھ نہیں ہوندا، جے توڑی اتو تقدیر لکھن والا فیصلہ نہ کر دے وے، جے توڑی مالک الملک اپنے ارادے نال پروگرام نہ بناوے، او توڑی ساڑے ارادے نال کچھ نہیں ہوندا، نبی ارادہ تا کر سکتا ہے پر توڑ اللہ چاندہ ہے، ولی ارادہ تا کر سکتا ہے پر توڑ اللہ چڑھاندہ ہوندہ ہے، مولوی ارادہ تا کر سکتا ہے پر توڑ چڑھانا نہ کون ہوندہ ہے، اس وقت یہ توڑے ساڑے واسطے مصیبت بڑی ہویا، مگر اللہ دا شکر ہو کہ اللہ نے محمد پاک سانو دیتا ہے، تعالیٰ فرماتا لقد من اللہ علی المومنین، میں ایماندارہ معاہدہ تے اپنا احسان بڑھا کے بھیجے، محمد رسول اللہ احسان بھی ہے، جے محمد ناوے تے صدا ایمان بھی کوئی نائی، جے محمد ناوے تے سارے کلو توحید بھی کوئی نائی، سارے کلو سجد صداقت بھی کوئی نائی، اے سب کچھ آیا اس ویلے آیا جدو وضحا دا چہرہ آیا، اس ویلے آیا جدو واللیل دیاں زلفاں آیاں، اس ویلے آیا جدو علم نشرہ دے سینے والا آیا، اس ویلے آیا جدو مازہ قلب بسر دی اکھاں والا آیا، اس ویلے آیا جدو یاسین دے تاج والا آیا، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، اللہ
توجہ ہے جاگدے پہ ہو اللہ اکبر گھڑی تے 12 بج گئے تواڈے تے نہیں بجے جدو تواڈے بجے میں بس کر دے گھڑی والے 12 میں کدے کوئی نہیں ویکھے اے روز وجدے رہندے آپو توجہ ہے تے اے محفل کدے کدے ہونی ہے آج سارا کے قرآن نہ پڑھیے سو آپو سبحان اللہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ مدینے وچ آئے تے انس بن مالک آتا ہے ہر چیز چرونا ہر چیز وچ بہار آئی اے بہاراں چلدیاں رہ گئیاں چلدیاں رہیاں اے بہاراں کدے خاراں تے پہنچیاں اے بہاراں کدے عائشہ دے حجرے وچ آئیاں اے بہاراں کدے صدیق دے دروازے تے آئیاں اے بہاراں کدے خارے سور وچ آئیاں اے بہاراں کدے خارے ہرا وچ آئیاں اے بہاراں کدے بدر وچ آئیاں اے بہاراں کدے حنین وچ آئیاں اے بہاراں کدے عذاب وچ آئیاں اے بہاراں کدے بدر وچ آئیاں اے بہاراں کدے خندقاں وچ آئیاں اے بہاراں کدے جہاد وچ آئیاں اے بہاراں کدے نماز دی شکل وچ آئیاں اے بہاراں کدے بیان دی شکل وچ آئیاں اے بہاراں قرآن دی شکل وچ آئیاں اے بہاراں پیغام دی شکل وچ آئیاں اے بہاراں عرفان دی شکل وچ آئیاں اے بہاراں فرقان تے قرآن تے قرآن دی شکل وچ آئیاں تے انج بہاراں آئیاں کہ ہر چیز تے رونق آ گئی مرجھائیاں ہوئی چیزاں تے بھی رونق آ گئی اس وقت اللہ دے پاک پیغمبر دیاں بہاراں چل دیاں رہیاں آخرکار نت بہاراں تا نہیں راندیاں نہیں راندیاں چونکہ اللہ دے رسول نے ایک آکے گل سمجھائی ہے کہ نہ مکن اللہ کون ہے ہمیشہ رہنا اللہ کون ہے ہمیشگی تواڈے ساڈے واسطے کوئی نہیں اللہ اکبر اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم تے سورت نازل ہوئی اللہ فرماتا ہے بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا یہ سورت جنے ملے نازل ہوئی ہے میرا پیغمبر فتح بھی میں تینوں دیونی ہے فتح مبین دیا مبارکہ بشارتہ بھی آ گئیاں یدخلون فی دین اللہ افواجا کنہ لوگانو دعوت دے دام تے اگے پتھر مرے دے ہوندے ہیں جنہوں میں دعوت دے دام تے آدھے ہوندے ہیں ان تتبعونا إلا رجلا مسحورا او محمد پاک دے پیچھے چلنا لیو ایدہ تا دماغی اپنی جگہ تے کوئی نہیں رہا ایدہ تے تا جادو چل گئی ہے مسحور بندہ ہے کدے کوئی گل کریں دے کدے کوئی یاد ہے کدے آدھے پیر بھی کچھ نہیں کریں دے کدے آدھے جیندے کچھ نہیں کریں دے کدے آدھے موئے کچھ نہیں کریں دے کدے آدھے سنن والا کونے جانن والا کونے دیکھنا لکانے ہمیشہ جیون جوگا ہکو میرا اللہ اور کوئی نہیں یا بقا وجہ رب کا ذوالجلال والاکرام او ہکی ذات نو بقائے باقی ہر چیز تے فنائے ہکی ذات تے کمالے باقی ہر شے تے سوالے ہکی ذات با جلالے با کمالے با اقبالے باقی ہر شے تے سوالے نعرہ تکبیر
پتہ لگتا ہے تہاڈا مڑن دا پروگرام کوئی نہیں، تساں جی تھاں ہی رہنا ہے، اتھے راسو جنہاں دا ہے پروگرام وہ تو آکو سبحان اللہ۔ اچھا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے یہ مسئلہ سمجھایا ہوئے ہیں۔ آج اللہ دے پیغمبر تے صورت نازل ہوندی پئی ہے کہ میں جنہاں نوں دعوت دیندا نہیں او پتھر مار کے میرے دند شہید کر دیندے ہیں، پتھر مار کے میرا وجود لو لوہان کر دیندے ہیں، مینوں وطنوں بے وطن انہاں لوگاں نے کیتا، میرے رستے دے اندر کانٹے بچھائے ہیں، میرے تے پتھر دی بارش کیتی ہے۔ آج کیا انقلاب آ گیا ہے، یدخلون فی دین اللہ افواجا، کہ میں انہاں دے پیچھے دوڑ دوڑ کے ونجا تے لوگاں نوں آدن وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا، دے پیچھے نہیں ونجنا، اے شاعر بھی ہے، اے مجنون بھی ہے، اے ساحر بھی ہے، مسحور بھی ہے۔ اللہ فرماندا رہے او میرا پیغمبر انہاں لوگاں نے جڑا تیرے بارے مشہور کیتا ہے متا انہاں دیاں سن کے گھبرا ونجے، او سونیاں دا سردار نہ گھبراویں، اٹھ باندھ کمر کیوں ڈرتا، باندھ کمر کیوں ڈرتا ہے، پھر دیکھ خدا کیا کرتا ہے، قرب کے سینے چڑھتا جا، قرب کے سینے چڑھتا جا، لا الہ الا اللہ پڑھتا جا۔ اے میرا پاک پیغمبر گج بج کے مسئلہ بیان کیتیاں جڑے تینوں مسوراں دیکھن انہاں دے نال دا پاگل جہان وچ کوئی نہیں تے محمد دے نال دا سیاںا جہان وچ کوئی نہیں۔ ساڈا پیغمبر ساری دنیا تو سیاںا، توجہ ہے، کوئی ہو جا بندہ ہے جڑا بندہ کسے نو قائد مننے، اپنا سردار مننے، اپنا راہبر تے رہنما مننے تے لوگ آکھن تو تا پاگلاں دے پیچھے پہ ٹردا ہے، وہ برداشت کرے سی؟ او ساکھنا ہے تو آکھن والا پاگل، تیری نسل پاگل، تیرا پیو پاگل، تیری ماں پاگل، جس نو میں چنے سیاںیاں دا استاد ہے۔ جادو ہے ایک خباثت، ایک نجاست، ایک گندگی، شیطان دی سور و پکار، جیویں شیطان تے قیامت تک واسطے اللہ لعنت کیتی ہے، انہیں اس نجاست تے بھی اللہ دی لعنت ہے۔ اللہ دی رحمت ہمیشہ توحید تے ہوندی ہے، توجہ ہے۔ اے جادو تا شرک دا دروازہ ہے، اے جادو شرک دا دروازہ ہے۔ جدو بندہ ایدے پاسے خیال کرے کہ اس نال کوئی نفع ہوندا یا نقصان ہوندا ہے، اللہ نال تا ایمان ہودا رخصت ہو گیا۔ اس واسطے ساڈا ایمان ہے ساری کائنات دے جادوگر لتاں اتاں کرن تے سر تھلے چا کرن، جیڑے مولوی ڈردے ہو سن جادوگراں تو ڈردے ہو سن، ساڈے استاد نے دعویٰ کیتا ہا یہ کوئی بندہ میرا وال ڈنگا کر دکھاوے، سبحان اللہ، 77 سال 6 مہینے دی زندگی گزاری، 50 سال توحید و سنت دا پیغام سنایا، کسے مشرک اس بندے دا وال ڈنگا نہیں کیتا۔ جادوگر جیندے ہن کہ مر گئے ہن؟ جیندے ہن، انہاں کچھ بگاڑے اس واسطے نہیں بگاڑیا کہ جادو کرن نال کوئی کسے دا کچھ بگاڑ نہیں سکدا، نفع اور نقصان اللہ کے دے ہاتھ وچ رکھے، اپنے ہاتھ رکھے۔ اللہ نے پاک پیغمبر فرماندے اج کے ہو گیا ہے کہ لوگ میں جنہاں دے پیچھے دوڑدا تاں انہاں پتھر مارے
میرے تے الزام جھوٹے لائے مگر اج کے ہو گیا کہ اوے لوگ دوڑ دوڑ کے میرے گھر وچ آ کے میں اپنے گھر بیٹھا میرے ہاتھ بیعت پہ کریں دن اسلام قبول پہ کریں دن ایمان قبول پہ کریں دن وجہ کے میں جنہیں میرے صورت نازل ہو گئی اللہ دے پیغمبر نو پیغام آ گیا سب پیغام دے رب کا میرا پیغمبر تسبیحاں بھی شروع کر دے میرا ذکر بھی شروع کر دے میری حمد بھی شروع کر دے میری ثنا بھی شروع کر دے استغفار بھی شروع کر دے سبحان اللہ و بحمدہ استغفر اللہ و اتوب الیہ اللہ دے پیغمبر نو کو ماویندا ہے اللہ دا پیغمبر جبریل نو آتا ہے مینو اس قرآن دی صورت وچوں اپنی واپسی تے رخصتی تے موت دی خوشبو آ رہی ہے ہن مینوں لگدا ہے میں ایتھے رہنا میں ہوں کسی اور جہان دی تیاری میں ہاں چونکہ یہ صورت اشارہ کر رہی ہے اس صورت وچوں خوشبو آ رہی ہے اللہ دے پاک باد بندے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ گل پہ کریں ور اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک دن چلدیاں مسجد نبوی دے منبر تے آئے آ کے آکھن لگے ان عبدا خیرہ اللہ ان عبدا خیرہ اللہ بین ان یؤتیہ من زہرۃ الدنیا وما شاء وبین ما عنده فاختار ما عنده نبی کریم نے آگے آکھیا میرے یارو ایک بندہ ہے اللہ دا بڑا محبوب تے لاڈلا تے پیارا بندہ ہے اللہ پاک نے او دے نال گل کیتی ہے او میرا بندہ دنیا دیاں لذتاں چکھنا چاہندا ہے دنیا تے ہمیشہ رہنا چاہندا ہے یا میرے کولو جنت دیاں لذتاں لینیاں نے جنت دیاں نعمتاں دیاں لذتاں جنت انعامات دیاں لذتاں جنت احسانات دیاں لذتاں کیڑیاں لذتاں پسند کریندا ہے نبی کریم مطلق ان خیرہ عبدا ان خیر عبدا ان خیرہ اللہ عبدا اللہ نے ایک بندے نو یہ گل کیتی ہے ایک بندے نو اللہ پاک نے پیغام دیتا ہے اللہ دا نبی انج گل ویندا کریندا ہے صحابہ کرام بڑے خوش خوش بیٹھے او کیڑا خوش نصیب بندہ ہونا ہے او کتنا اعلی نصیب بندہ ہونا ہے او کیڑا اعلی عصمت بندہ ہونا ہے کتنا بڑا حشمت والا بندہ ہے کتنی بڑی عزت والا بندہ ہے کتنی بڑی رفعت والا بندہ ہے کتنے بڑے تقدس والا بندہ ہے حرمت والا بندہ ہے عزت والا بندہ ہے عظمت والا بندہ ہے جنہوں اللہ آپ پہ آندا ہے کہ تیری مرضی دنیا دی لذتاں چکھے تیری مرضی آخرت جنت دی لذتاں چکھے ایک گل نبی کریم کریں دے پائن باقی صحابہ خوش خوش بیٹھیں صدیق اکبر راستان نبوت او مسجد نبی دے کونے دے اندر بیٹھے او اپنے چہرے دے جی کپڑا چپائے کپڑا پا کے زاروں قطار بیٹھا روندا ہے تینج رویا سسکیاں دی آواز مسجد دی اندر گونجیے نبی کریم ویکھیں باقی تے سارے خوش بیٹھے ہوئے نے اے روون دی آواز کے دیاں دی پئیے یا رسول اللہ تہاڈا یار ابو بکر بیٹھا روندا ہے نبی کریم فرماندے ماں یبکی کا یا صدیق او صدیق خیر ہوئے تیرے روڑ دی وجہ سے میرے کو نہیں آئی اللہ تا کسے بندے دی گل کیتی ہے تے سارے بندے سن کے خوش بیٹھے ہوئے نے ایک تو بیٹھا رہتا ہے کہ گل ہے حضرت صدیق اکبر فرماتا ہے میں نو پتہ ہے بندہ کون ہے پتہ ہے بندہ کون ہے او صرف بندہ نہیں بندیاں دا سردار او بشر نہیں بشراں دا
محمد بشر لا کالبشر محمد بشر لا کالبشر بل هو کالیاقوت فی الحجر او ایک کوئی بندہ ہے جنہوں اللہ نے ساری دنیا دا سردار تے سرتاج بنایا ہے او ایک کو بندہ ہے جنہوں فخر دو عالم دا لقب ملے دونوں جہانہ دا نال بن کے آیا ہے اوہی کوئی بندہ تے بشر ہے او اللہ دے پاک پیغمبر محمد پاک آپ لہور کوئی نہیں او ساتھیو تو سا خوش پیوں دے ہوں میں تاں بیٹھا رہا جڑیاں بہاراں سامنے دے پیاں چندینا تو بعد اے نظر نہیں آمنیاں جڑے کمال ہون پہ چندے اے نظر نہیں آمنے اللہ دے پاک پیغمبر دی رخصتی دا وقت آگے انتقال پر ملال دا وقت آگے نیڑے جو اللہ دے نبی شائع پہ کریں دن اتو قرآن دیا سورتا نازل پیوں دے بل او قیامت تک تسانو نصیب نہیں ہونیاں چونکہ محمد پاک دنیا تو ٹور ونجنا ہے اللہ دے پاک پیغمبر نے اپنی بیٹی نو بلایا فاطمہ نال کانے چ گل کیتی اما عائشہ کول بیٹھی ہوئیں نبی کریم فاطمہ دے سچے کانے چ گل کیتی او میری بچڑی میں چند دناں دا مہمان میں ہمیشہ رہن واسطے تے نہیں آیا میری ہن روانگی دا ٹائم آ گیا فاطمہ زاروں قطار روندی ہے سینہ سیڑ دے دیے آنسواں نال دوپٹا تر تھی ویندے والنبی کریم دوبارہ بلانے کھپے کرنے چاہتے میری بچڑی میں دنیا تو تٹور وننے پر تینوں ایک خوشخبری دے ویندہ فَإِنَّ کہ اولو اہلی او دنیا کی تو پہلی خاتونوں سے مرن تو بعد جس کی محمد پاک نال پہلے ملاقات ہونی ہے جنہیں ویلے اے گل کیتی ہے حضرت اماں فاطمہ ہس پئیاں نے ول دور ہوئیاں نے اماں عائشہ فرما دیاں نے میری دھی تیرے باپے نے کے گل کیتی آکھے اماں جے گل دسنی ہویا تا میرا بابا کانے چ کیوں کریا زور دی گل کر دے ویا کانے چ دسن دا مان راوے کیویں نال اماں بیٹھی ہے بابا اپنی بیٹی نال گل کردا پے اماں نو پتہ تے سٹ گل مٹی دے تلو چیڑی بجھی پئی اے لنڈی ہے کہ لنڈا ہے اے آپ لنڈا بے ایمان ہے باقی گل چیڑی چیڑی علی ہو سکتی نہیں جیندے بندے دے سر تے چیڑی چا رکھو مینوں کعبے دے رب دی قسم ہے نہ نر دا پتہ ہے نہ مادے دا پتہ ہے کیوں جو اے علم رکھن والا کون ہے بولو تو صحیح اللہ دے رسول نے گل نہیں دتی میں کیویں دساں اما عائشہ صدیقہ نے صلوات اللہ چپ ہو گئیاں زمانہ گزرتا رہا وقت گزرتا رہا اللہ دے پاک پیغمبر بیمار ہو بیماری دے عالم دے اندر رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم مسجد دے اندر ونین بڑی دیر بعد ونین دو بندیاں دا سہارا لے کے ونین ول اللہ دے پیغمبر اتھے ون کے منبر تے جا کے اللہ دی حمد و ثنا تو بعد پیغام دے کے آمین ول اللہ دے پاک پیغمبر واپس آ گئے اما عائشہ صدیقہ فرما دیں تو وفن نبیو اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ جدو دنیا تو جان لگے نے اور لوگو آؤ میں تنو دساں تو فن نبیو و نوبتی و بین سہری و نہری میرے سینے نال لگا ہوئے محمد پاک میری گود دے اندر لیٹے ہوئے محمد پاک تے اللہ دا پیغمبر انگلی دا اشارہ اتے کیتا ہوئے سفنا نصب یدہ الیمنا
فاشخص بصره الى السقف آسمان والے پاسے نظر اٹھائی ہوئی نے انگلی شہادت والی اتاں کیتی ہوئی ہے تے اللہ دا پاک پیغمبر کے پیاد ہے اللہ ہم الرفیق الاعلی اللہ مینو رفیق اعلی عطا کر اللہم الرفیق الاعلی الحقنی بالرفیق الاعلی جنہوں نے گل کیتی ہے اللہ دے پاک پیغمبر وما یادو نبی کریم دا ہاتھ اتاں اٹھے ہویا تلہ آ گیا جڑے ویلے تلے ہاتھ آندا ہے اما عائشہ صدیقہ فرما دیا نے اس نے یقین آ گیا اذن اللہ یختارنا کہ اللہ دا پیغمبر ان ساڈے کول رہنا پسند نہیں کرنا ان کسی اور جہان دے پسند کرنے لگا ہے او کیڑا جہان ہے جڑا اللہ فرمایا ہے دنیا دی لذت چکھنی ہے کہ جنت دی لذتاں لینیاں نہیں اس نے اللہ دے پیغمبر فرمایا فاختار ما عندہ اس بندے نے ایک گل پسند کی تھی اللہ مینو تلوے ران پسند کوئی نہیں مینو اتا بیشتے برین جاونا پسند ہے میں اتے آونا چاہنا اس وقت امائشہ فرما دیا نے اللہ دے پاک پہ فلما خرجت نفسو اللہ دے پاک نبی دی روح مبارک نکلی خرجت فلما داخلت نہیں توجہ ہے کیوے خراجہ کلو ہو جدو نکل دیئے روح مکمل نکل دیئے مکمل نکل دیئے داخلہ کلو ہو خراجہ کلو ہو فلما خرجت نفسه لم اجد ریحا اطیب منہ اللہ دی قسم میں بڑیاں خوشبوواں سگیاں مگر جیڑی مینوں پیغمبر دی روح وچوں خوشبو آئی ایو جی خوشبو بہشت جی توجہ ہے بے شک لاتی بیاں دلو تربن آزم ہو لاتی بیعدل تربن آزم ہو فتاب من تیبہن الکاء والاکم جیڑی مٹی محمد پاک نہ لگ گئی ہے وجود تا اپنی جگہ تے رہ گیا اس مٹی دے نال دی خوشبو والی مٹی جہان کوئی نہیں اما فاطمہ تا چیلن کھلی دے دیئے مٹی دی مٹھ بھر کے قبر تو چاہ کے آ دیئے جیڑی مٹی میرے بابے دی سامی ویچے میرے بابے دے وجود نال ٹچ ہو گئی ہے میں او دی گل نہیں کریں دی جیڑی مٹی اینڈ تے تو صفائیے اتابت انفسکم انتاسو علی رسول اللہ تراب توڑا کیویں دل منے مٹی پاندے رہ گئے ہو میرے بابے نو دفن کریں دے رہ گئے ہو میرے بابے دے جنازے پڑھ دے رہ گئے ہو میرے بابے نو قبر دے اندر دفن کر کے آ گئے ہو توڑا دل کیویں کیتا ہے والے جدہ دوے دن آپ قبر تے میں دیئے والے اسے قبر دی مٹی چاہ کے سنگ دیئے تے جڑے میرے خوشبو آن دیئے والے مٹی چاہ کے باہر آن دیئے ادھی مادا اللہ من شم تربتا مادا اللہ یشم مدى الزمان غوالیا جڑی خوشبو میرے بابے محمد دی قبر دی مٹی وچوں پیاں دی ہے 14 طبق دی کائنات دی خوشبوواں جمع تھی ونجن او خوشبو کدے کسے کول نہیں آونی جڑی میرے بابے دی قبر علی مٹی وچ اللہ خوشبو رکھی ہوئی ہے عائشہ صدیقہ فرماندن روح وچوں کے نکلی خوشبو نکلی اے تک قبر دے اندر مصنوعی خوشبوواں دے ٹین سٹیں دے
پہلے ٹین خوشبو دے تلے پائے اتو مٹی پئی دوئے دیاڑے آکے حضرت دی قبر تو خوشبو آندی پئی وڈی پہنچی ہوئی سرکار ہے ساڈا عقیدہ ہے خوشبو سر محمد پاک دے وجود خوشبو سر محمد کریم دی قبر دی مٹی وچوں میرا پیغمبر جڑی گلی وچوں گزر ونجے خوشبو جڑے بستر تے بیٹھے تا خوشبو جڑے گھر وچ آویں تا خوشبو جڑے سفر دے اندر آویں تا خوشبو اے کوئی ولایت دی نشانی کوئی نہیں جے کوئی بندہ کسی دی قبر دی خوشبو دیندا ویکھنا کریندا ہوے اے اللہ پاک دی اپنی منشاویں جو قبر جو خوشبو وی نہ آوے تے اللہ مرن والے نو جنت الفردوس دا اعلی مقام عطا کر دے تو تین خوشبوواں دے سٹے تے اللہ جہنم دا بالن بنا چھوڑے اس کو پوچھن والا کون ہے اے اما عائشہ فرمانے نے لم اجد ریحن عطیہ منہ اللہ دے پاک پیغمبر دے جس مقدس جو روح نکلی تے جڑی خوشبو آئی اے دے نال دی خوشبو کو نہیں آئی جڑے ویلے اے خبر مدینے وچ پھیلی صحابہ کرام دے حالات جو گنے کہ یہ جی قوم بن چکی ہیں اے جی پتہ لگتا ہے کہ انہاں دے جسم وچ روح بھی کوئی نہیں انہاں دے ہوش حواس اپنی جگہ تے قائم نہیں رہ گئے اتنا اندھیرا چھا گیا جو انس بن مالک کہتا ہے اسلم منہ کل شیء ایک دور آیا کہ پیغمبر دے آمن نال روشنی روشنی وال 12 ربیع الاول 63 سال تو بعد آیا تا اسلم منہ کل شیء ہر چیز تے اندھیرا چہرے مرجھا گئے غم دے پہاڑ ٹوٹ پائیں انس بن مالک روندا کھلائے حسان بن ثابت اپنی جگہ تے کھنا روندے حضرت علی اپنی جگہ تے کھنا روندے تے آتے مالی مررت علی القبور مسلم علی قبر الحبیب فلم يرد جوابی حضرت حسان بن ثابت اپنی جگہ تے روندا کھلا ہے مغیرہ بن حارث اپنی جگہ تے رو رو کے کھلاندا ہے انس بن مالک کہتا ہے ارکت فبات لیلی لا یزولو ولیل اخی المصیبت فیہ طولو جڑی رات پیغمبر دی وفات علی گئی اج لگ دی جی میں قیامت تک لمبی رات ہو گئی ہے اور رات ختم ہونے دے اندر نہ پیان دی گئی اللہ دے پاک پیغمبر دے منن والے آتا 12 ربیع الاول مدینے دے اندر آلے بچے روندے پائن جوان روندے پائن بٹھے روندے پائن حضرت بلال مدینہ چھوڑی ویندا ہے حضرت بلال آتا ہے جس واسطے میں حبشہ چھوڑیا جس واسطے ماں چھوڑی باپ چھوڑیا کبا قبیلہ تے خاندان چھوڑیا آج او چھوڑ کے لگا گیا میں مدینے کے کرنا ہے 2 سال تک بار جنگلہ میں گزارا کیتا جنگل چ بکریاں چراون والے صحابی نو اطلاع ملی او تھے پہاڑ تے چڑھ کے آتا ہے اللہ نبی نہ کر دے اللہ میری اکھاں واپس گھن گھن ان اکھاں نال محمد نو ویدیاں سے جدا او نظر نہیں آونا میں اکھاں نو کے کرنا ہے حضرت حسن گلی وچ ودا روندے حضرت حسین معصوم بچہ ودا روندے تے رو رو کے ودیاں دن لول ولو ان رب الناس ابقا محمدا ولو ان رب الناس ابقا محمدا سررنا ولكن كان امر الله ماضيا لقد ايتمت حسنا فلم تجب بطرفة يدعوك في سكة المدينة باقيا حضرت حسن رو کے آدھے کاش میرا نانا مرے نہ ہو موت نہ میں آ دفن نہ میں آ رونقاں لگیاں روے نہ چہرے دا دیدار ہوندا رویا ہن اللہ دے پاک رسول دے چہرے دا دیدار نہیں ہو سکتا کیونکہ صحابہ نو نبی پاک ویندی واری جدا پریشان ویکھیا ایک گل دس گئے ہن میرے ساتھیوں پریشان نہ ہو ایک دن دنیا تا
ان موعدکم الحوض تواڈی تے میری ملاقات ہن حوض کوثر تے ہونی ہے میں پہلے جا رہا تساں تاں دے چاونا میں حوض کوثر تے تانوں پیالے بھر بھر کے پلا سکتا اللہ دے نبی تسلی دیتی ہن موت تو بعد مدینے ملاقات حج تے ملاقات عمرے تے ملاقات حجرے وچ ملاقات کتھے ہو سی حوض کوثر تے حوض کوثر میرے خالق قلعے دیدار سنگ وچ کتھے بنے ہوئے آکو جنت وچ تے ول مرن تو بعد ملاقات بھی جنت وچ حضرت انس بن مالک کہتا ہے اتنے حالات پیدا ہو گئے جو آکھن والے آدھے لولا انت مہتدینا ربنا اللہ قیامت قائم کر دے ہن ساڈے جیون دا مزہ ختم ہو گیا محمد پاک دی موت تو بعد دنیا بے مزہ ہو گئی علاقے بے رونق ہو گئے چہرے بے رونق ہو گئے اللہ ہن سانو موت چا دے ہاں ول اساں دنیا تو ٹر ونجا اساں وی اتھائی ون ڈیرا لاواں ہاں جتھے اپنے نبی نو ڈیرا لوائے نبی نے کتھے ڈیرا لایا ہے میں آکھاں تے گل کوڑی تو آکھے تے گل کوڑی کوئی دنیا دا ملا تے پیر آکھے تا گل کوڑی ہے میں گل اتھو کرنی ہے جڑی تھی فاطمہ نے کیتی ہے اے اینک لا کے ستا پہ بھائی لاہور آ گیا ہے توجہ ہے آپ کو سبحان اللہ اے لیٹ جلسے کرن دا ایو نقصان ہوتا ہے جو جوانہ دیاں تڑیاں بھی ہلیاں پائے ویندی ہیں بڈھے تشودے اپنی جگہ تے بیٹھے انہوں نے پتہ ہے اساں کھادی پیتی وتے اساں اتھے رواں تائیں ہکا گل جے گھر لگے ونجا تائیں ہکا گل اے شودے پریشان بیٹھے ہن تہاڈا کی خیال ہے بس نہ کر دے میں تو تھوڑی خوشی واسطے بیٹھا میں میری اپنی طبیعت کافی دنوں تو قلیل ہے میں اپنے اتنے زور پا کے گل کر رہا تاکہ اللہ کرے تواڈے تک میری گل پہنچ وجے جاگدے پیو حضرت انس بن مالک کہتا ہے کہ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم ٹر گئے تے انہاں دی دھی فاطمہ کھلی روندی تے کیا دے یا آبتا عجاب ربندہ یا آبتا من جنت الفردوس ماوا یا آبتا الى جبریل ننا واہ میرا بابا آپ بہشت برین چ پہنچ گیا ہے جنات الفردوس چ پہنچ گیا ہے میں اجڑی پجڑی نو مدینے دیاں گلیاں میں چھوڑ گیا ہے میں کتھے ویسا جڑے میرا سر تے ہاتھ رکھے داویں میرے آنسو پجے داویں میں بکھی تسی دے انتظام کھاون دے کریں داویں پیون دے کریں داویں میرے معصوم بچیاں نو سینے نال لا کے اپنی زبان چسویں داویں میریاں خوشیاں دا پوچھ داویں میریاں غمیاں دا حال پوچھنا داویں ہن میں اجڑی کتھے ٹر کے ونجاں کدے نال ون کے رات نیا دیاں گلاں کرے سا کدے نال ون کے شکوے شکایت کرے سا یا بتاؤ عجاب ربندہ میرا بابا تو رب دا قانون قبول چکیتے اللہ دے امر دے کے سر تسلیم خم کر کے ٹر گئے تے بہشت برین ٹر گئے تے ہن میں مدینے دے اندر اعلان کھلی کریں دیا جبریل آون دی تکلیف نہیں کرنی یہ دے واسطے تو ٹر کے آندا میں آج او ٹر گئی دنیا تو کیڑے جہان چ ٹر گیا اللہ فرماتا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ
جڑے جہان وچ میرا محمد اگلا قدم رکھیندا ہے او پچھلے جہان نالوں اعلی جہان ہوندا ہے، پچھلے مکان نالوں اعلی مکان، پچھلے زمان نالوں اعلی زمان، پچھلے شان نالوں اعلی شان، پچھلے بیان نالوں اعلی بیان، پچھلے عزت نالوں اعلی عزت، پہلی عظمت تو اونچی عظمت، پہلی رفت تو اونچی رفت، پہلی بلندی تو زیادہ بلندی، پہلی ترقی تو زیادہ ترقی، زیادہ تجلی، زیادہ تسلی، زیادہ کمال، زیادہ جلال، زیادہ اقبال، زیادہ صداقت، زیادہ امانت، زیادہ ولایت، زیادہ ہدایت، زیادہ رفاقت، زیادہ لیاقت، زیادہ عظمت، زیادہ نظامت، زیادہ سیادت، زیادہ قیادت، زیادہ عزت، سارا بیان اللہ دے پاک پیغمبر دے حق وچ ویندا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ اے دنیا بھی تیرے واسطے اچھی بنائی، قبر بھی اچھی بنائی، ماں دا پیٹ بھی اچھا بنایا، ماں دی گود نو بھی اچھا بنایا، جوانی بھی خیر ہے، لڑکپن بھی خیر ہے، بڑھاپا بھی خیر ہے، پر حیاتی خیر لکم و مماتی خیر لکم۔ شان محمد مصطفیٰ، حضرت مصطفیٰ۔ حیات پہلی خیر ہے تے ممات دوسری خیر ہے، تے قرآن آدھا ہے جڑا دعا قدم پہلے نالوں او بولو ہن تو ودا آکھ میں حیاتی ہاں، میں آکھسا میں مماتی ہاں، چونکہ ممات دعا قدم ہے تے حیات پہلا قدم ہے، تے اللہ کہتا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ لکھاں حیاتی کٹھے ہو ونجن ایک مماتی دے شان دا مقابلہ نہیں ہو سکتا، چونکہ ممات قدم ہی اگلا ہے، ممات عقیدہ ہی اگلا ہے، ممات نظریہ ہی اگلا ہے، ممات جہان ہی اگلا ہے، ممات مکان ہی اگلا ہے، حیات دنیا دا نا ہے، ممات جنت دے داخلے دا نا ہے۔ اللہ اکبر۔ تو دنیا پسند کیتی اساں جنت پسند، سبحان اللہ۔ تو دنیا پسند کیتی جو ہر شے لبھنی کھائی ہے، اے بریانیاں، اے چاول، اے دیگاں، اے کھیر، اے حلوے، اے جلوے، کیلے، مولویاں دے میلے، سبحان اللہ، اے سارا کچھ تینوں پتہ اتھے ہی لبھنا ہے۔ اگا تا ہونا ان بطش ربک لشدید، اگے تا ہونا سخت انک انت العزیز الکریم۔ اللہ فرماسی اتھے کھاندا ہمیں خیر اللہ دے نا دی نظر، آج جہنم دی پیپ تے گند تے پوکھا مزہ کیسے زیادہ ہے؟ اسے چاہیے کہ اسے چاہیے، او حرام کھاونا لیا، او خیر اللہ دے نا دی نظرہ نیازہ تے خوش رہنا لیا، اللہ جہنم میں سٹ دے انہیں۔ اللہ پاک فرماتا وہ میرا محمد پاکا میرا تیرے نال فاتح ہو گیا، ایک قدم جیڑا آج اٹھائے اس سے جی میں خیر رکھی، جیڑا اگلا قدم اٹھائے اس سے جی خیر ہی خیر آئی۔ اللہ میں نے تو عمل دی توفیق عطا فرماوے، وقت بڑا زیادہ ہو گیا ہے، اس واسطے تساں حضرات بڑی دل جمی نال بیٹھے ہو، بڑے شوق ذوق نال بیٹھے ہو۔ میری دعا ہے کہ اللہ تہاڈا ایتھے بیٹھنا قبول فرماوے، تے جنہاں ساتھیاں نے یہ تعاون کیتا ہے، اہتمام کیتا ہے، اللہ انہاں دے اہتمام نو بھی قبول فرماوے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اجمعین برحمتک یا ارحم الراحمین۔